یہ بیلی آ ساری قوم نو سر مارنا ہی آیا کھڑا ہے. یہاں جھوٹ تے بھی سر مارنا، سچ تے بھی سر مارنا. سر جڑا اللہ نے اتنے تین دتا نا ترائے سیر کا، یہ مارنا کسی حساب والی جگہ تے چاہیے، یہ اتنے جھکانا چاہیے جتنے جھکن کا یہ حق بنتا ہے. ایویں بے وقوفی چوڑا نے ایویں ہر تھان سے جھکائی کلیا سا نہ. یہ سر خدا دی قسم اگر رب نے بنایا ہے تو صرف اپنی ذات اگے جھکن واسطے بنایا ہے، یا حق اگے جھکن واسطے. نو سر مارنا ہی تے حق دی گل تے مار، جھوٹ دے اوتے سر نہ مار. تانے جھوٹ تینوں جناب آسمان دے تارے ہاتھ چ لا کے وکھا دے. گل سمجھ آئی کہ نہیں آئی؟ میں پیا کرنا میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے صحابہ کرام، ایک جماعت حضور دے صحابہ دی سی جڑی مدینے پاک دے نال ایک چبوترا جنوں تکیا آکھدے نے، آدھے نا پنجابی چا کے فلانے تکیے تے بہ کے گلاں کردے نے. ایک تکیا جہ بنیا ہوا سی، اوتھے جماعت بیٹھی رہنی. کس ویلے 70 100 50 150 حد 300 دی تعداد انہاں دی ہوندی سی. ہن گل سمجھنا ذرا، ہکو چادر ہوندی سی. میرے سامنے حدیث پاک دی کتاب پئی ہے، بخاری شریف وچ لکھیا ہے بھی انہاں کول اُتے کرن نو چادر نہیں سی ہوندی، صرف دھنی تو لے کے نا تے گوڈے تیکر انہاں چھپاندے ہوندے. وہ جڑی چادر سی نا او دے بارے لکھیا ہے حضرت واصلہ بن اسقو صحابی نے. آپ فرماؤندے نے کنت من اصحاب الصفۃ وما منا انسان علیہ ثوب تام وقد اتخذ العرق فی جلودنا طرقا من الغبار والوسخ. حضور دے صحابی فرماؤندے نے جڑی او اصحاب صفہ سن، صفے چبوترے تے بہن والے جڑے کملی والے دے یار سن، فرمایا انہاں دے وچ میں بھی ہوندا سا. فرمایا ساڈے وچوں کوئی بندہ یہو جا نہیں سی جے جسم دے کپڑے پورا ہوئے، جے جسم پنڈے دے اوتے کپڑا پورا ہوئے. فرمایا تے میل دے نال ہاں جی ساڈے کپڑیاں دے وچ لکیراں پیاں ہوندیاں سن، میل دے نال پسینے دے نال گرد و غبار دے نال لکیراں پیاں ہوندیاں سن کپڑے دے اوتے. اے حال ہوندا سی. مگر قربان جاواں او کیسے بندے سن جڑے اس حال دے اندر بیٹھے ہوندے سن جنہاں دی زیارت کرن واسطے آسمانی فرشتے آندے ہوندے سن. ظاہری غریبی دا حال تے فقر دا حال ہے، مگر یہ او بندہ ہے کہ ایک بندہ جنگ چ ٹر جاندا سی تے ہکو دے صدقے جنگ فتح ہو جاندی سی. ایک دے صدقے ہوندا ہتھوں خالی سی بانگ، صرف وچ ٹر جانا تے اون دے جان دی برکت ہی اینی ہونی ہے کہ اللہ سونے نے اکو نال ہی ساری جنگ فتح کرا دینی. انہاں وچ حضرت ابو ہریرہ بھی ہونے. ہن جدوں صحابہ کرام دا اے حال ہے، مگر رب ذوالجلال نے انہاں لوکاں نو دنیا تے غالب کیتا ہے. خدا دے بندے سوچ نبی پاک انہاں دے اندر پیدا کر دیتی سی. گل سوچ دی کرن لگا انہاں دے اندر سوچ پیدا کر دیتی سی کملی والے سرکار نے کہ اے مسلمانوں، کافر دی ترقی دنیا ہے، مومن دی ترقی آخرت جے. مومن نو عظمت و شان جڑی ملدی ہے وہ دنیا چھڈن دے نال ہے. دنیا رکھ جناب دنیا دی ہرس نال نہیں، دنیا دی محبت نال نہیں. مومن دا وقار اور ہے، مومن ہو رہے کافر ہو رہے، اسلام ہو رہے کفر ہو رہے، اے آپس دوجے دیاں ضداں نے. کافر ادو ترقی کردا ہے جدوں دے جناب چھتاں سونے دیاں ہون، ہاں جی جناب پاولیاں چاندی دیاں ہون، انہاں دیاں جناب دنیا دی ریل پیل ہوے، اگے جناب او دے تھلے پیراں دے جناب وچھے پے ہون گلیچے تے جناب چادر ہاں جی کلین وچھے ہون تے کلیناں دے اوتے ٹردا ہوے قارون وانگو. تے خدا دی قسم کر گیا نا مومن دی ترقی اے وے، مومن دنیا چھڑدا جاوے، فقیری پھڑدا جاوے، جا کے مولا علی دی صف وچ کھلو جاوے. تائیں علامہ اقبال قلندر لاہوری فرماوندا ہے میرا طریق امیری نہیں فقیری ہے، میرا طریق امیری نہیں فقیری ہے، میرا طریق امیری نہیں فقیری ہے، خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر.